محاسبہ کرو ویکھو اج ہر چیز دی گارنٹی ہے اج ہر چیز دی او آندے نے لائف ٹائم گارنٹی ہے انسان دی کوئی گارنٹی بے شک اے جڑے بھی محفل ہوندیاں نے اے سانو یاد دہانی واسطے ہوندے نے کہ او ٹر گئے نے تے اسی ٹر جانا ہے سبحان اللہ کیا بات او ٹر گئے نے بابا انور میری آخری ملاقات ہوئی تے بڑا ہنس مکھ انہاں دا چہرہ تے بڑے اچھے انداز وچ وہ گلاں کردیاں میٹھیاں میٹھیاں تے غور کریے دنوں دا حساب لائیے گھنٹے دا حساب لائیے تے کچھ مہینے تے دن ہوئے نے کوئی ساڑھے چلیں گے سبحان اللہ تے اسی طرح اگر آپ دا محاسبہ کریے تے انسان دا کوئی پتہ نہیں کیڑا ٹائم آ جانا ہے کیڑا وقت آ جانا ہے کہ انسان نو اگلا قدم چکنا نصیب ہونا کہ نہیں اللہ اکبر اللہ ایسے محفل تو اے محاسبہ کرو اپنا محاسبہ کرو اپنا ویکھو کہ اسی پچھو ہون تک کی کر رہے ہیں اللہ اللہ اسی حضرت علی کرم اللہ وجہ دا قول ہے کہ جنہ تسی ایتھے رہنا اونی تیاری ایتھے ہستے کرو تے جتنا تسی اگارہ بنائے اتنی تیاری اگلا ہستے کرو کیا بات ہن بندہ اندازہ کر لوے کہ ساڈی اے زندگی زیادہ ہے او زندگی سبحان اللہ اگر قبرستان میں جاؤ تے اپنے دادے دی بھی قبر نو ویندے اس واہ جی کیا بات حضور اپنے کیا پردادے دی بھی قبر نو ویندے اس کیا بات شاید اس تو اگلی پشت بھی جیڑی ہے وہ بھی تھوڑی نظر وچ ہوے بھی آ میرے چھویں پشت ہے سبحان اللہ کیا جے او ٹر گئے نے انہاں دا ٹائم دادے دا پردادے دا چھکڑ دادے دا تے آپا کس کا اللہ اللہ ایک ٹائم ہے اس رمضان نو اللہ تعالیٰ نے سانو ہوئے مبارک مہینہ دیتا ہے بے شک کیونکہ ان دے جیڑی توبہ کریے وہ بھی قبول ہو جاندی ہے تے جے سچے دل نال رمضان دی عبادت کریے تے پچھلے تمام گناہ معاف ہو سبحان جاندے اللہ کیا کہہ رہے جی کیا کہہ رہے اے کیونکہ ان دا نام ہے دھوان والا جیو جیو رمضان دا جڑا لغوی معنی ہے دھوان وہ ہے دھوان والا جس طرح دھوبی کپڑے نو دھو دیندا ہے تے ائی صاف شفاف کر دیندا ہے اس طرح اے رمضان شریف دا بھی مہینہ مسلماناں دے گناہ پورے سال دے اس طرح دھو دیندا ہے جویں بچہ اج ماں دے پیٹ وچ جاوے سبحان اللہ سبحان اللہ اس محفل دے حوالے نال اگر کوئی بندہ توبہ کر لوے اپنے پچھلے گناہاں نو ویکھ لوے اپنا محاسبہ کر لوے تے اس رمضان شریف دے مہینے نال پچھلے گناہ دی توبہ کر لوے تے اللہ نے یہ دعا منگے کہ اللہ تعالیٰ سانو گناہ دی توفیق دے آمین ساندے ایمان دی حفاظت فرما آمین اور سانو گناہ دی توفیق دے وما علینا